اللہ نے ارشاد فرمایا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبین پروردگار نے شافر لوگوں میری دلیل بن کر میرا یار آگیا جے اور کتی اللہ تیرا دعویٰ کیے فرمایا لوگوں میرا دعویٰ نہیں سکا مثلی ہی شئی میری ورگی شے کوئی نہیں فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں اور کتی اللہ پھر تیری دلیل کیے فرمایا لوگوں میری دلیل بن کر میرا یار آگیا جے اور کتی اللہ قدر سامنے آ جاتے نوے کے دس دے مانگے تیری ورگی شے کوئی نہیں تیرے ورگا معبود کوئی نہیں اللہ نے شاہ فرمایا لا تدرکو الابصار میں نے کوئی آنکھ ویکھ نہیں سکتی ارکی دیا اللہ پھر کے میں پتہ لگے گا تیری ورگی شاہ کوئی نہیں تیرے ورگا محمود کوئی نہیں اللہ نے شاہ فرمایا لوگوں میں اپنی تصویری انجنی بنا کے بے دیوانگا توانو آپے مننا پہ جانا ہے مصطفیٰ ورگا کوئی نہیں خدا ورگا کون ہو سکتا ہے اللہ نے شاہ فرمایا کملی والے انہا لوگوں نے میں نو ویکھنا ہے میری تے صورت کوئی نہیں سامنے تینوں رکھ دے وانگے کر پھریاں دے لوانگے ظلف تینوں دے دے وانگا قسم ویچے اپنی رکھ دے وانگا اکھ تینوں دے دے وانگا ویکھنا اپنا رکھ دے وانگا لب تینوں دے دے وانگا بولی اپنی رکھ دے وانگا کان تینوں دے دے وانگا سنانا اپنا رکھ دے وانگا ہاتھ تینوں دے دے وانگا پکڑے اپنی رکھ دے وانگا قدم تینوں دے دے وانگا بولی ویچے اپنی رکھ دے وانگا فرمایا سنے اے میں مکدی مکا دے وان صورت تینوں دے دے وانگا ویچے چلوائے اپنا رکھ دے وان اللہ نے شاہ فرمایا کملی والیا انہاں لوگاں نے میں نے دیکھنا میری تو صورت کوئی نہیں سامنے تینوں رکھ دنگا انج لاؤنگے صورت تینوں دے دنگا تو جلوہ بچ اپنا رکھ دنگا قیامت تک پھر لوگی دیکھ دے مصطفیٰ نو رہن گے تے من دے خدا نو رہن گے اللہ نے اپنے یار نو انجا دا سونا بنا کے بھیجا تو ظہوری مرہون ہے نا انہا بڑا مٹھا جا ترجمہ کیتا تو پنجابی چے جو کہو سبحان اللہ تو سنا دے وہاں بھائی ویسے تو سارے بولیں نہیں تو میں سنا دینا جڑ ہاتھ نہیں نہ چکتا تے نال اللہ ہاتھ پاڑ کے سہارا کرا کے اچھا کرے بڑھ کر کے آکے بھائی سبحان اللہ کر بھیجیا اللہ نے اپنے یانو انجدہ بنا کے بھیجیا حسینہ و جمیلہ دمو مڑ دیتا حسینہ و جمیلہ دمو مڑ دیتا محمد بنا کے ایک کلم توڑ دیتا محمد بنا کے رب نے کلم توڑ دی اللہ نے اپنے یانو عزت سونا بنا کے بھیجے ویسے آج لوگ یہ پوچھتے ہیں میلاد کیوں مناتے ہیں یہ محفلہ کیوں کراتے ہیں یہ بڑیرے کیوں سجاتے ہیں یہ بیت کیوں لاندے ہو جھنڈے کیوں لگاندے ہو یاد رکھے جو خوشی او مناندہ جندے گھر خوشی آوے جندے گھر خوشی نہ آوے وہ خوشی قدر ہی نہیں منائے گا اسی حضور دا میلاد منا کے تسنے ساڑھے گھر حضور آئے اسی خوشی منانے میلاد نانا منائے لڑنا نہیں گل نہیں کرنی انہوں کی لگے اندھے گھر تے حضور آئے نانا تو تے خوشی منا تیرے گھر تے حضور آئے نا تو خوشی منا انہوں دسیا کرو اسی دے بنے رہ سجا کے اہی کرنے اسی بیج لا کے انہوں دسو اے کرنے اسی محفل اس وجہ تو سنانے ساڑھے ویڑے حضور آگے ساڑھے ویڑے حضور آگے اسی تے محفل اس وجہ تو سجانے اسی بنے رہ بھی اس وجہ تو سجانے اسی بنے رہ اس وجہ تو سجانے کیونکہ ساڑھے گھر حضور آگے کیونکہ آگے سونا کملی دی جھم مار کے جنیا راواں بڑے
ویکھدے رہ گئے آ گیا آ گیا آ گیا سونا کملی جم مار کے جدیاں راواں بڑے ویکھدے رہ گئے اینی ویاں دا پرانا ساڈا نبی اینی ویاں دا پرانا ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھدے رہ گئے دا پرونا ساڈا نبی کوٹھیاں تے چڑھے جنہیں گھر آئے حضور او بولے گا جنیاں راما ویکھ دے بڑے رہ گئے اللہ نو اپنے یار نہ انجے دا سونا تو خوبصورت بنا کے بھیجا سناما میں یہ گل نہیں بولے تو سی سبحان اللہ سارے تے اچھا کو بھی سبحان اللہ ہجرتی رات مکی ہجرت رات مکہ مدینہ ٹور پہ دور آئی ایک صدیق تے دوسرا رب دا ماہی تین دن تے تین راتا جدو گارے سوچ گزاریاں نا تے جدو مدینہ طیبہ وال ٹورے نا حضور اچانک رستے چے نبی پاک نو بھوک لگی فرمایا ابو بکر یار بھوک لگی کچھ کھاون آئے تے عرض کیتی کملی والیا پانی بھی ختم ہو گیا ستو بھی ختم ہو گئے کھجوراں بھی ختم ہو گئی تو یا رسول اللہ جی اجازت دے وہ او ککھاں دی کلی نظر آگے تو کچھ کھاون میں لے آواں تو اسی سارے سبحان اللہ گھر جا کے ضرور بولے آ جائے تو میرے نبی نے شاہ فرمایا چل یار دونوں کٹھے چل رہے ہیں خرام بناز کرتا میرے نبی او ککھاں دی کلی دے کول آئے گا حضرت ابوبکر صدیق نے دروازہ کھٹکھٹایا تے عرض کیتی مائی باہر آئی تھی مائی نے جدو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مل ویکھیا نا تے حضرت ابوبکر صدیق فرمان لگے اما جی اسی مدینے دے مسافر ہاں تے کعبے دے حاجی ہاں تے جے کھاون نو اج کچھ مل جاوے تے بڑی کوئی مہربانی ہوے گی تے مائی نے نا ایک باری حضور دے چہرے ول ویکھے ایک باری حضرت ابوبکر صدیق دے چہرے ول ویکھیا تے رو کے آسمان ول ویکھ کے کہنے لگی کدے ایڈا غریب نہ بنا دو اج تیرے ایڈے سونے پرونے خالی نہ مڑ دے دی کسی مدینے والے دی سخاوت دیکھنی ہوئے نا تے اج بھی کدے رمضان المبارک دا ایک روزہ کو مسجد نبوی وچ افطار کر کے آوے لکھاں لوگ جدوں اتر بہ کے افطاری کر کے آندے نے نا تے کسے دل تے آ گئی خیال آتا واؤ مدینے والیو 15 صدیاں گزر گیا تسی نبی دے پرونے نال ایڈا پیار کر جو کملی والا آیا ہے کہ تسی کتنا کو پیار کیتا ہوئے گا کتنا کو تسی پیار کیتا مائی رون لگی تے رو کے کہنے لگے معاف کریا جی میرے گھر کھاون نو کچھ نہیں تے حضرت ابوبکر صدیق فرمان لگے اما جی رو نا اسی چلے جانے تے حضور نے ارشاد فرمایا ابو بکر یار جانا کیوں تے عرض کی تھی کملی والے مائی کہندی میرے گھر کھاون نو کچھ بھی نہیں تے حضور نے ارشاد فرمایا ابو بکر جے مائی کہندی میرے گھر کھاون نو کچھ نہیں تے او ویڑی چ مینوں بکرے پہ نظر آندی ہے او ویڑے چ مینوں بکری نظر آندی مائی کہندی گھر کھاون نو کچھ نہیں حضور نے جدوں انہاں لبا چ نکلیا نا تے مائی بول کے کہنے لگی اے بکری دودھ نہیں دیندی اے بڑی وڈیری ہوگی اب میرا خامد بکریاں چارن گئے اے اجڑ نہ اٹھ دی اے دودھ نہیں دیندی تے حضور فرمان لگے اما جی یہ بکری دودھ تے نہیں دیندی لیکن تسی اجازت دو تے اسی دودھ چو لئیے ہن مائی ککھاں دی کلی تو ہٹی تے حضور دروازے دے کول آئے نا ہن مائی نالے ککھاں دی کلی جو ہٹے نالے اپنے لبا چ آ کے اکھیا بھی دودھ نہیں دیندی پھر بھی کہندے نے دودھ چو لے چو بھی لوگ تے کنا کو دودھ نکلے آگے گا ہن نوجوان حضور جدو ککھاں دی کلی دے کول آئے نا تے دروازے جدو کھڑے ہوئے نا ہن بکری نے جو سانس سانس ہوا جو نبی نبوت دی خوشبو پئی نا تے بکری سر چک کے کہنے لگے تیرے اوئی تے نہیں آ گیا بکری نے جو سر جدو چکیا نا تے بکری حضور والو ہن حضور بکری وال بکری حضور وال تے حضور بکری وال تے میرے نبی نے توجہ کرے تے میرے نبی نے انہی بکری نو اشارہ کیتا تے یاد ہوئے جے تانوں جدو بکری بول دی تے میں کردا حضور نے جو بکری نو اشارہ کیتا نا تے بکری کہنے لگی سونے میں
حضور نے فرمایا ہاں تو دوسرا اشارہ کیتا تے بکری بول کے کہنے لگی کملی والیا میں فرمایا ہاں تو تیسرا اشارہ کیتا تے بکری بول کے کہنے لگی کملی والیا میں فرمایا تو رو کے کہنے لگے سونے جدو جوان سدو دے نہیں رہیاں سارے پوچھ دے رہنے اجے وڈیری ہو گیا پوچھ دائی کوئی نہیں اس واسطے کہنیاں کتھے تو کتھے میں رو کے کہنے لگی میں کو جی تے میرا دل برسونا تے مکی میں سنو باوا ہونا میں سونی تے نا گن پلے تے مکی میں سنو مناوا ویڑ میرے وڑ دادا ہی تے میں کئی لکھ وسیلے پاوا یہ فکر ہمیشہ رسی باہوں کدھر روندی نہ مر جاؤں وسیلے پاما یہ فکر ہمیشہ رہ سی باہو کدھر روندی نہ مر جاما ہو نوجوانوں حضور جدو ککھاں دی کلی جدو کولے آئے نا تے حضور بکری حضور وال ویکھ کے نا تے توڑا لگے تو حضور نے نا بکری جدو کھیری جدو ہاتھ اپنے ید اللہ لار دے پھیرے نا تو بکری دے پیچھے لتاں کھل گئیاں ذمہ دار میری گل آسانیاں نال سمجھ جان گے جدو جانوراں دے تھنا جدو بہت زیادہ ہو جاندے انہاں دے پچھلے لتاں کھل جاندی ہیں تے اس بات دی نشانی ہوندی ہے بکری دے تھنا جدو بہت زیادہ ہے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی نے آ حالت جے ویکھی نا تے مائی نے آواز دی مائی جی ذرا بھانڈا لے آیا جے ہن مائی نے ایک تھالی ایک پلیٹ لے کے آئی حضرت ابوبکر صدیق نے پلیٹ پیش کی تھی تو وہ پلیٹ بھر گئی تھی حضرت ابوبکر صدیق فرمان لگے مائی جی بھانڈا ہو لے آیا جے ہنو مائی بھانڈا لے آئی جے تو حضور بھری جان مائی بھانڈا لے آئی جے تو حضور بھری جان تے جو مائی اندر جائے نا تپار نہ آیا وے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے عرض کی تھی مائی جی بھانڈا لے آؤ نا تے مائی دی اندر آوازی میرے بھانڈا ہی مک گئے نے او جڑی بکری نے ساری زندگی دودھ نہ دیتا ہون اج او انہاں کوئی دودھ دینی مائی دے بھانڈے مکے لیکن اج بکری دے تھانا تے دودھ پیا نہیں مکدا محدثین فرماندے نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نے دور تک او بکری روزانہ اونہ ہی دودھ دیندی رہی سی عرب تے جدو کہاں تے پہ گیا سی کسی دے گھر کھاون کچھ بھی نہیں لبدا سی اس دن مائی دے کرو اس دن بھی دودھ نہ بجاندا سی ہن نوجوانوں حضور نے آپ بھی دودھ پیتا تاجدار صداقت میں پلایا مائی نے بھی جدو ٹرے نا تے حضور جدو مدینہ طیبہ چلے گئے اوندا خامن جدو شام نو بکریاں چار کے گھر واپس آیا انہیں اج اپنے گھر چ نا عجیب جا نور ویکھیا ہر طرف چاننا نہیں چاننا تے اپنی بیوی دے قریب ہو کے کہنے لگدا اج کوئی آیا سی تے مائی کہنے لگے تینوں کیویں دا دسا او کیویں دا آیا سی تے خامد نا اپنی بیوی دے کول بیٹھ کے کہنے لگے بے دس بھی صحیح نہ کہو جا سی تے مائی کہنے لگے او دے ورگا کوئی ہووے تے دساں گا نا کون آیا سی او اپنے آپ دی مثال ہے او دے ورگا نہ کہ پہلے او جا ویکھیا نہ کہ بعد او جا ویکھاں گے او بس اپنے آپ دی مثال ہے او دے ورگا کوئی دوسرا نہیں تے خامد اپنے مائی نو کول بٹھا کے کہنے لگا بس تھوڑا جا تے دس نا او کہو جا سی تے ہن مائی نے نا اپنے شوہر دا دامن پکڑے تے اپنے قریب بٹھا لیا تے مائی ہن کی کہندی سناواں بھائی نہیں بول دے سبحان اللہ ہاتھ چکیا کو بلا ذرا سبحان اللہ اب میں دعا دے دینا یا اللہ جڑا جتنی سبحان اللہ کے محفل دے وچ جاگ دے مائی دی زیارت نصیب فرما مائی تے اپنے شوہر نو قریب بٹھا کے کہنے لگے نور ازلی چمکیا غائب اندھیرا ایک منٹ ٹھہر جو بھائی میں پڑھنا نور ازلی چمکیا تسی کہنا غائب اندھیرا ایک بار میں نے پڑھ کے دسو نور ازلی چمکیا غائب اندھیرا سارے کوئی نہیں بولتے جب تو درد نہیں بولنا میں بھی تھے نور ازلی چمکیا غائب اندھیرا اجے بھی نہیں سارے بولے نور ازلی چمکیا غائب اندھیرا
اللہ تھوڑی محبتاں نو سلامت رکھے تے میرے نال پڑھ لے نور ازلی چمکیا غائب اندھیرا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا ایک کملی والا آ گیا تھا سویرا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا نور ازلی چمکیا غائب اندھیرا شوہر نہ اپنے مائی کو پوچھ کے کہنے لگا بھائی دس نہ اوندا نام کی سی مائی دے دل تے خیال آیا اوندا نام ہی کچھ نہ بولے گی تے مائی نے نا شوہر دے ڈر دی وجہ تو نا اپنے کو نام دسنا انہیں کیا اج ساڈے گھر مبارک آیا سی دعا کرنا یا اللہ جڑا جنی اچھی سبحان اللہ کے او دے گھر میں مبارک آ جاوے انہیں آکھیا اج ساڈے گھر مبارک ہے انہیں حضور دی برکتاں ویکھیا نا تے انہیں اپنے کول نام دس دتا اج ساڈے گھر مبارک آیا سی تے مائی نو نا اوندا خاوند کہن لگا بھئی ہن میں بکریاں چان دور نہیں جانا میں قریب جاواں کراں گا جدوں مبارک آوے تے مینوں بھی بلا لیں ہن مائی ایک دن نا اپنا سامان لین واسطے نا جب بازار گئی تے بازار چ ملے نا ٹوٹی ٹوٹی مدینہ طیبہ بھائی پہنچ گئی مدینہ طیبہ جب بازار چ سامان خرید رہی نا تو اون دے پتر نے نا اون دی انگلی ہلائی تے کہنے لگے ابا او ویکھ او کون پہ جاندا ہے تے مائی بول کے کہنے پتر او کون ہے تے پتر کہنے لگا اما یاد کرے اے اوہی ہے جڑا اس نے مبارک نال آیا سی اے اوہی ہے جڑا اس نے مبارک نال آیا سی بھائی جا کے حضرت ابوبکر صدیق دا بازو پکڑ کے کہنے لگے یہ مبارک کتے ہے حضرت ابوبکر صدیق فرمان لگے موبائی کیڑے مبارک دیاں گلاں کردی ہیں کہن لگی او مبارک دیاں گلاں کردی ہیں جڑا تیرے نال آیا سی آپ تے ٹر گیا میرے ویڑے چ چانن نور چھڑ گیا ہے حضرت ابوبکر دل دے خیال آیا لگنا میں حضور دیاں گلاں پیا کردی ہے نوجوان اس ویلے حضرت ابوبکر صدیق نے مائی نو پکڑ کے حضور دی بارگاہ چلے آئی شام تک مائی میرے نبی دی نال گلاں کردی رہی شام ویلے جدوں مائی اپنے گھر واپس آئی اوندا خاوند جدوں بکریاں چار کے گھر واپس آیا اونوں اپنے بیڑے دے وچ پھر ہو جا نور نظر آیا خاوند اپنی بیوی نو کہن لگا لگدا ہے اج مبارک آیا سی او کہن لگی اج مبارک نہیں آیا سی اج میں مبارک ہو گئی سا خاوند کہن لگا مینوں کیوں نہیں بلایا کہن لگی پریشان نہ ہو فکر نہ کر ساڈا مبارک ہووے جنوں جگ محمد کہہ کے بلاندا ساڈا مبارک ہو جنوں جگ محمد کہہ کے بلاندا ہے آج اللہ دے نبی اللہ نے اپنی جان پھر انتا حسن عطا کیتا نا پھر لوگ کی ویکھ دے مصطفیٰ نو تے من دے خدا نو اینی دا اللہ نے حسن عطا